کائنات تیرا لاکھ لاکھ شکر ہے، کروڑ کروڑ شکر ہے کہ آج مصطفیٰ دے گناہگار امتیاں تیری بارگاہ حاضری نصیب ہوئی۔ مالک کریم اسی اپنے گناہ لے کے حاضر ہاں، اپنی خطاواں لے کے حاضر ہاں، اپنے بھلا لے کے حاضر ہاں۔ مولا کریم گناہاں دی انتہا کر کے تیری بارگاہ حاضر ہویا۔ آمین۔ یا اللہ تو کروڑ عالم تو نوازے، لیکن سجدہ شکر کی اسا کلمہ شکر تک بھی ادا نہیں کیتا، لیکن تو کتنا رحیم تے کریم رب ہے، پھر بھی تو اپنی بارگاہ حاضر کر دے۔ آمین۔ مالک کریم آج تیرے فضل دے سجدے دے، آج تیرے کرم دے سجدے دے، آمین۔ آج تیری عزت دے سجدے دے، آمین۔ آج تیرے اعتراف دے سجدے دے۔ مالک کریم سال بھر گناہ گزارے، لیکن آج تیری بارگاہ حاضر ہاں۔ یا اللہ کریم سارے گناہ معاف فرما دے، آمین۔ ساڑیاں خطاواں معاف فرما دے، آمین۔ ساڑیاں بھلا معاف فرما دے، سانو صراط مستقیم نصیب فرما دے۔ مالک کریم اسی کتنے گناہگار ہاں، لیکن تیرا کتنا شکر ہے کہ پھر بھی تو اپنی بارگاہ حاضری فرمائی۔ مالک آج یہ مٹی اپنے مقدر تے ناز کر رہی ہے کہ تیری بارگاہ سانو رسائی نصیب ہوگی۔ مالک کیڑے کیڑے گناہ نہیں کیتے، نمازاں نہیں پڑھیا سال بھر، روزے نہیں رکھے، زکاتاں نہیں دتیا، فصل دا عشر نہیں دیتا، برائیاں کیتیا، ساریاں برائیاں لے کے آج شب وجدان دی صلاۃ وچ حاضر ہاں۔ مالک کریم تینوں گنبد خضرا دا واسطے، آمین۔ تینوں آمنہ دی گود وچ کھیلن والے دا واسطے، آمین۔ تینوں کعبے وچ ننگی پیری ٹرن والے دا واسطے، آمین۔ تینوں حسنین دے نانے دا واسطے، آمین۔ تینوں فاطمہ دے باپ دا واسطے، تینوں صدیق دے یار دا واسطے، تینوں عثمان دے یار دا واسطے، علی دے ویر دا واسطے، فاطمہ دے باپ دا واسطے، حلیمہ دیا بکریاں چڑھان والے دا واسطے، مکے دے امام دا واسطے، مدینے دے جج دا واسطے، غار حرا وچ اسا گناہگاراں واسطے روڑ والے دا واسطے، مالک کریم غار حرا وچ اسا گناہگاراں واسطے روڑ والے دا واسطے، طائف دے میدان وچ پتھر کھان والے دا واسطے، عرشاں دے جان والے دا واسطے، سارے گناہ معاف فرما دے، ساڑیاں خطاواں معاف فرما دے، ساڑیاں بھٹنا معاف فرما دے، سانو صراط مستقیم نصیب فرما دے۔ مالک تو کیڑی کیڑی نعمت عطا نہیں کی، تو عزت دیتی، تو دولت دیتی، تو اولاد دیتی، عزت نو اسا غریباں واسطے استعمال نہیں کیتا، بلکہ غریباں تے حکومت کیتی۔ تو دولت دیتی، دولت نو اسا غریباں واسطے استعمال نہیں کیتا، دولت نو اسا عیاشیاں وچ گزارا۔ مالک تو دین دیتا، لیکن دین تو اسے اپنے اولاد نو دور رکھیا۔ اسا بڑے گناہ کیتے، لیکن آج اپنے گناہ سامنے رہ کے تیری بارگاہ حاضر ہاں۔ آج سانو خوشی ہو رہی ہے، آج سانو خوشی ہو رہی ہے، آج مسرت ہو رہی ہے کہ سارے گناہ معاف ہو رہے ہیں، ساری خطاواں معاف ہو رہی ہیں، ساری بھلا معاف ہو رہی ہیں۔ مالک کریم جڑے بے اولاد نے اولاد نے نینا عطا فرمائی، جڑے قرضدار نے قرضہ تو نجات عطا فرمائی، جنہاں بچے نے امتحان دیتے انہوں کامیابی عطا فرمائی، جنہاں نے امتحان دینے انہوں کامیابی عطا فرمائی، ہر میدان اس کامیابی عطا فرمائی، ہر امتحان اس کامیابی عطا فرمائی، مکمل طور تے آج زندگی لے کے تیری بارگاہ حاضر ہاں۔ آج سارا ایمان زندہ ہے، آج سارا دل زندہ ہے، آج سارا دل زندہ ہے، آج سارا ایمان زندہ ہے، آج سارا عقل زندہ ہے، آج سارا شعور زندہ ہے، آج سارا طاقت شعور زندہ ہے، آج سارا خون زندہ ہے، خون دی حرکت زندہ ہے، مکمل زندگی رہ کے تیری بارگاہ حاضر ہاں۔ مولا کیڑے کیڑے گناہ نہیں کیتے، تو دکاندار بنایا، تو دکانداری وچ اسا گاہک دا حق ماریا، گاہک بنایا تے اسا دکاندار دا حق ماریا، کارخانہ دار بنایا تے کارخانے وچ اسا غریباں دا حق ماریا، فیکٹری دا مالک بنایا، فیکٹری وچ اسا غریب دا حق ماریا، اسا دنیا نو بچایا لیکن ایمان نو نہ بچایا۔ مالک سانو اپنے ایمان کی حفاظت کرنے کی توفیق عطا فرمائے۔ مالک دل چ آرزو ہے، دل وچ کھٹک ہے کہ کائنات دے مالک قیامت والے دن مرن تو پہلے رسول اللہ دا دیدار نصیب فرما دے۔ مالک
کملی والے دے دیدار نصیب فرما دے آج ساڈا ایمان ہے کہ آج ساڈیاں دعاواں قبول نے آج ساڈیاں نمازاں قبول نے آج ساڈے نفل قبول نے آج ساڈیاں نیکیاں قبول نے لیکن نیکیاں دا بدلہ نمازاں دا بدلہ انہاں نفلاں دا بدلہ اور کوئی شے نہیں منگدے اتنی عرض کرتے کہ مولا تیرے کو کائنات دے محبوب دے محبت دے دریا پہ منگدے نے انہاں محبت دے دریا میں وچ ایک قطرہ سانو بھی عطا کر دے کملی والے دے کول سانو قیامت والے دن دور نہ رکھی یا اللہ مصطفیٰ کو قیامت والے دن دور نہ رکھی مصطفیٰ دے نال رکھی مالک کریم ساڈے عملاں وال نہ ویکھی ساڈیاں خطاواں وال نہ ویکھی ساڈیاں برائیاں وال نہ ویکھی یا اللہ کریم گنبد خضرا وال ویکھی تینوں گنبد خضرا دا واسطہ ہے کہ ساڈیاں دعاواں قبول فرما لئی مالک اسی کتنے نادان کہ اساں کلام بنائے لیکن اپنے ملک وچ اپنے ضلع وچ اپنے صوبے وچ اپنے گاؤں وچ کوئی بیوہ خانہ کوئی یتیم خانہ نہ بنا سکے سیر محال بنائے کوٹھیاں بنائیاں شاہراہاں بنائیاں روڈاں بنائیاں لیکن اسی کوئی نیکی دا کام نہ کر سکے مالک ساڈے گناہ والا ویکھی اپنی رحمتاں وال ویکھی اپنے کرم وال ویکھی اپنے کرم دا صدقہ ساڈے گناہ معاف فرما دے میرے اللہ انہاں سونیاں کھڑیاں دی تو خیر پاکستان میں استحکام نصیب فرمائے سونے اللہ پاکستان میں استحکام نصیب فرمائی پاکستان کے سرحدوں محفوظ فرمائی پاکستان کے سرحدوں دشمن دے ناک پاک ارادہ تو محفوظ فرمائی مالک کشمیریوں نو آزادی نصیب فرمائی فلسطینیوں دی آزادی نو سنی فلسطینیوں دی آزادی نصیب فرمائی مالک سارے مسلمانوں کی ساری مشکلات آسان فرمائی امت مسلمانوں اتفاق دی امت مسلمانوں اتفاق دی وصلی اللہ تعالیٰ علی حبیبی محمد وآلہ وصحبہ اجمعین سارے دوست میں بیٹھے رہو